غري مامو هي غري يار گا سنو وڈیرا میاں ایو ہر شاید شادی ہو ابا کیسے نا ابا غری ابا ابا غری کیوں کنی بھول گئی دکان والے کنی دتی بھول گئی ہن وال اعتراض تھی ونجے وال کھاون والے دا اچھا کوئی گل نہیں کان پے لو دادی دادی چلا پاوے دے دے گھر کہیں مرو لنگڑا گری گری کن میں کھنا آیا کہیں نہ یا ہو کو ہاں تے نہ بابے پتہ چھوڑو جی بالا بوٹا کیوں کر رہی گری بنا کھنا ٹائم تھوڑا ہے نال تھی کابو سردی دا موسم ہے منڈی دے دے کھن دے یتھی دریا تے کپڑے دے آ کو دا گئے تو پٹی جے منڈی छिट्टी गड्डी है रेत ओ अल्ले ला तनी मेरी गई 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 ओए बावजा पाटे بتالی کا نام سن کے گیا ادھر دیکھو کہ تین چوکھے منگی دوائی دے ایک دا ہاں موٹے تو ہیں ہزار